السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ وکفی والصلاة والسلام علی سید الرسل وخاتم الانبیاء، أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه بسم الله الرحمن الرحيم وسارعوا إلى مغفرة من ربكم وجنة عرضها السماوات والأرض أعدت للمتقين. حضرات محترم، اللہ دی توفیق و رحمت دے نال جماعت کے مایا ناز خطیب اور مبلغ حضرت مولانا پروفیسر حافظ عدیل احمد گرجاکی صاحب حفظہ اللہ تعالی دا بڑا ہی جاندار اور شاندار خطاب تسی احباب سماعت فرما چکے ہو۔ اور انشاءاللہ الرحمن اسی سارے ہی سنن واسطے آئے ہیں۔ فضیلت الشیخ انتہائی عالم اور باعمل شخصیت جناب محترم ڈاکٹر سید عبد الباسط فہیم صاحب حفظہ اللہ تعالی، انہوں دا علمی بیان صحاباب کے سامنے ہونے والا ہے۔ میری تے گفتگو دا ٹائم ویسے بھی گزر گیا، اس واسطے کوئی لمبی چوڑی بات نہیں، تو صحاباب دے نال ملاقات اور گفتگو ہوندی رہندی ہے، اور رہندی کھیندی کسر اسٹیج سیکٹری صاحب نے کر دیتی کہ یہ ہو جائے گا اور وہ ہو جائے گا۔ حالانکہ تسی جان دے ہو کہ ایک انسان دی فطرت دے اندر یہ بات شامل ہے کہ انسان کو اللہ نے بنایا ہی کمزور ہے، اور کوئی بندہ لکھ بھی چاہے کہ یہ ہو جائے گا وہ ہو جائے گا، وہی ہوئے گا جڑا اللہ ذوالجلال چاہے گا۔ تو حضرات، اس بات کی بڑی خوشی ہے کہ ساڑھے انتہائی قابل احترام محترم جناب محمد حسن صاحب، حافظ محمد عمران انجم صاحب، حافظ محمد حنیف صاحب اور دیگر انہاں دے برادران
اللہ پاک نے انہاں دے دل دے اندر ایک شوق ذوق اور لگن اور تڑپ دین دی ایسی پیدا کی تھی کہ انہاں دا یہ شوق ہے کہ موسم کیسا بھی ہوئے لوگ دور دراز علاقیاں تو موسم دی پرواہ کرن تو بغیر بھی انہاں دی دعوت تے ماشاءاللہ حاضر ہو جاندے نے. اللہ انہاں دی اس محبت کو قبول و منظور فرمائے. یقینی بات ہے کہ اگر یہ پروگرام کتے ٹبے شہر کے اندر کرن اور جس طرح کا انہوں کا جذبہ جس طرح کا انہوں کا شوق ہے تو لوگ سنبھالے نہ جان. یہ باوجود ماشاءاللہ سردی کے موسم کے اندر تسی تشریف فرماؤ اور ویسے بھی اللہ ذوالجلال دی بارگاہ دے اندر مل بھی بندے دے شوق نہیں پینے. جناب موسیٰ علیہ السلام اپنی قوم کو لے کے جا رہے ہیں دور پہاڑ تے جس وقت قریب پہنچے تے قوم کو پیچھے چھڑ دیتا تے آپ اگے. اللہ ذوالجلال نے فرمایا وما آجلک عن قومک یا موسیٰ، اے موسیٰ قوم کو پیچھے چھڑ کے تے آپ سے اگے ہی آ گئے ہو. تو جناب موسیٰ علیہ السلام نے بات ارشاد فرمائی کہ اللہ میں اس واسطے جلدی آیا عجلت الیک ربی لترضی، تاکہ تو راضی ہو جائے. تینوں راضی کرنے واسطے میں شوق دینا لگیا ہے. اور ہمیشہ جو لوگ اللہ ذوالجلال کی طرف شوق دے نال جاندے نے مالک کائنات پھر انہاں دے شوق دا مل بھی پاندے نے. اللہ کدی کسی بندے دا حق نہیں رکھ دے. اور نبی پاک علیہ السلام نے بھی اللہ ذوالجلال نے بات ارشاد فرمائی ہے فَإِذَا فَرَغْتَ فَانْصَبْ وَإِلَىٰ رَبِّكَ فَارْغَب. اور کائنات دے امام دا شوق کتنا سی، اللہ ذوالجلال دی طرف نبی پاک علیہ السلام دی رغبت کتنی سی. جناب حذیفہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دے کہ رات دی نماز آپ نے شروع کی تھی اور سورۃ البقرہ دی تلاوت شروع کر دی تھی. تو میں سمجھیا کہ جس انداز دے نال اور جس شوق دے نال نبی پاک علیہ السلام قرآن دی تلاوت کر رہے ہیں کم از کم 100 آیتاں تے ضرور پڑھن گے. نبی پاک علیہ السلام نے 100 تو اگے بھی جب کراس کیتا کم تو میں سوچیا کہ ہن 200 آیتاں پڑھن گے. 200 آیتاں تے آپ رکوع دے اندر چلے جان گے. لیکن کائنات دے امام نے 200 آیتاں کی پوری سورۃ البقرہ پڑھ کے سورۃ آل عمران شروع کر دی. میں سوچیا کہ ہن سورۃ آل عمران مکمل کر کے پھر رکوع دے اندر چلے جان گے تو آپ نے سورۃ آل عمران مکمل کر کے سورۃ نساء شروع کر دی. اور وہ دے اندر آپ دی عبادت دا طریقہ اور آپ دا جذبہ اور آپ دی رغبت اتنی سی کہ ٹھہر ٹھہر کے قرآن دی تلاوت کر رہے ہیں. جتھے اللہ ذوالجلال دی رحمت دی آیات آندیاں نے تے رحمت دا سوال کر دے. جتھے عذاب دی آیتاں آندیاں نے اتھے عذاب تو پناہ منگ دے. اللہ ذوالجلال دی تسبیح و تحمید بیان کر دے. اے میرے نبی پاک علیہ السلام دی عبادت دا طریقہ سی. اور وہ کیسا منظر ہوئے گا جدو صاحب قرآن دی تلاوت فرماندے ہون گے. آئیے حضرات ذرا اللہ ذوالجلال کا قرآن محبت دے نال سماعت فرماؤ. فرمایا بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین. دین صاحب نہیں بولے میرے دماغ میں کوئی بولنا ہے، میرے پتہ ہے.
تے بہرحال میرے وری جوڑ توڑ کرو گے تے گل بننی ہے کوئی اچھی سبحان اللہ دیکھیں نا پتہ ہے میں تسی بول لیندے ہو اگر تانوں ہی پتہ بھی اسی اندے وری بولنا ہے ایک وری اچھی سارے مل کے سبحان اللہ الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین ایک کائنات دے امام نبی پاک علیہ السلام اللہ الجلال دی مالک کائنات دی عبادت کرتے نے تو سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دیا نے ایک رات کائنات دے امام نے جدو قیام شروع کیتا ہے تے اللہ الجلال دی عبادت کری جا رہے ہیں اور ساروں قطار روئی جا رہے ہیں اینا روندے نے نبی پاک علیہ السلام کہ آپ دی داڑھی مبارک آنسوان دے نال تر ہو جام دیئے کائنات دے امام دی داڑھی مبارک آنسوان دے نال تر ہو جام دیئے پھر بھی آپ نے رونا بند نہیں کیتا نبی پاک علیہ السلام انہیں آنسو بہائے اللہ دی بارگاہ دے اندر کھڑے ہو گئے کہ آپ دے جناب کپڑے اندہ اگلا حصہ بھی آنسوان دے نال تر ہو گیا ایک پیغمبر دا شوق ہے نبی پاک علیہ السلام دا اللہ اکبر کبیرہ ایک دفعہ ایک صحابی نے سوال کر لیا کہ ساری رات قیام کر دے ہو اے اللہ دے پاک پیغمبر جی تسی ساری رات اللہ دی بارگاہ دے اندر کھڑے ہوندے ہو آپ نے فرمایا میری شوق دی نماز سی اے میری رغبت دی اور رحبت دی نماز سی کائنات دے امام کتنی محبت دے نال نمازاں پڑھ دے اللہ جلال دے نال کتنے تعلق اور شوق دے نال اللہ دی بارگاہ دے اندر کھڑا ہوندے حضرات ذرا توجہ کرنا میری بات دے اوپر اپنے شوق دی بات ہوندی ہے اپنے شوق دی بات ہوندی ہے اللہ اکبر کسے بندے نو ککڑ لڑان دا شوق کسے نو کتے لڑان دا شوق کسے نو کبوتر رکھن دا شوق اور جناب کسے نو پٹیرے رکھن دا شوق تتر رکھن دا شوق کسے نو کوئی شوق کسے نو جناب گڈیاں بدلان دا شوق اپنا شوق ہے اور شوق دی خاطر کہندے نے شوق دا کوئی مل نہیں ہوندا شوق دا کوئی مل نہیں ہوندا لوگ اپنا چگا لٹا دیندے سب کچھ برباد کر دیندے نے شوق دے پیچھے اپنے کاروبار نو تباہ کر لیندے نے شوق دے پیچھے اللہ اکبر تے شوق بھی مقدراں دے ہوندے نے مقدرہ والیاں دے اچھے شوق کسے رو قرآن دی تلاوت دا شوق حضرات کسے رو پیغمبر دی حدیث دا شوق کسے رو اللہ الجلال دے رستے دے اندر کھڑا ہون دا شوق اللہ اکبر کسے رو مالک کائنات دے رستے دے اندر تبلیغ کرنے دا شوق اپنے شوق دی بات ہے اور میرے پیغمبر دا شوق کیے میرے نبی دا شوق کیے کٹن راتا مسلے تے میرے پیغمبر دا شوق ہے جس نبی دا تو کلمہ پڑھے آئے کٹن راتا مسلے تے کھلوتے پیر سج جاون کٹن راتا مسلے تے کھلوتے پیر سج جاون رب آکھے نہ جا کتنا رب آکھے نہ جا کتنا عبادت اے ہو جئی ہوئے محبت کرنی ہے تے پھر محبت دا حق ادا کر اللہ اکبر رو کے محبت کی تھی تے کی تھی بلکہ اس طرح دی محبت تے ہوندی نہیں ایک تے جناب ڈنگ ٹپان والی گل ہوندی ہے حضرات تے مجبوری دیاں گلاں ہوندیاں نے مجبوری دے نال نہیں اللہ جلال دے نال اپنے تعلق نو قائم کر تے شوق والے تعلق نو قائم کر اللہ اکبر کبیرہ اے میرے مسلمان بھائی میں نبی پاک علیہ السلام دے شوق دی بات کر رہا نا کہ آخری وقت کائنات دے امام نو جناب جس وقت غشی دے دورے پیرے نے غشی تاری ہو رہی ہے اس وقت دے اندر بھی کائنات دے امام نو جدوں ہوش آئی ہے حضرات صحابہ کی بیان کر دے نے نبی پاک علیہ السلام نے پہلا سوال کی کیتا ہے کیا لوگاں نے نماز پڑھ لئی ہے
لوگاں نے نماز پڑھ لئیے اللہ اکبر کبیرہ حضرات ذرا توجہ کرنا اج سانو بھی کوئی مشکل وقت آ جائے تے اسی جناب جدوں ساڈی ہوش ٹھکانے آئے اسی کی سوال کران گے ساڈی ترجیحات کی ہون گیاں سانو فکر کیڑی گل دی لگی ہے اور میرے پیغمبر دیاں فکراں کی نے کیا لوگاں نے نماز پڑھ لئیے نہیں اللہ دے پیغمبر نماز نہیں پڑھی آپ دے اوپر پھر غشیدہ عالم طاری ہو گیا پھر دوبارہ آپ دی طبیعت درست ہوئی ہے آپ نے پھر وہی سوال کیتا ہے یا لوگوں نے نماز پڑھ لئیے اللہ اکبر کبیرہ اے میرے پیغمبر دی جستجو ہے اے میرے پیغمبر دا شوق ہے اے میرے پیغمبر دی زندگی دا مقصد ہے اللہ اکبر کبیرہ حتیٰ کہ کائنات دے امام دی طبیعت کو سنبھل دیے جناب علی حیدر مرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ اور حضرت عباس رضی اللہ تعالیٰ عنہ دے کندھیاں دے اوپر سہارا لے کے کائنات دے امام مسجد دے اندر اس حال دے اندر پہنچے اور خوب مراد علی دے اندر آنے والے سردی دے موسم دے اندر اللہ دے گھر دے اندر بیٹھنے والے میرے پیارے مسلمان بھائی توجہ کرنا کائنات دے امام اس حالت دے اندر پہنچے کہ آپ دے پیر مبارک زمین دے نال گھسڑتے ہوئے جا رہے سی لکیراں بندیاں جا رہی سن لائناں بندیاں جا رہی سن ایسے عالم دے اندر بھی آپ مسجد دے اندر تشریف لے کے آئے آپ نے نماز ادا کی دی ہے اے میرے پیغمبر دا شوق ہے اللہ اکبر کبھی اور پھر میرے پیغمبر نے جڑے لوگ تیار فرمائے میرے پیغمبر نے جڑے شاگرد تیار کیتے جنہاں نو علم عطا فرمایا اللہ اکبر کبیرہ حضرات جڑے میرے پیغمبر تو بعد جنہاں نے جناب قوم دی باغ ڈور نو سنبھالیا وہ لوگ جڑے واسطے جڑے ساڈے واسطے جنہاں دا ایمان اور جنہاں دا کردار رول ماڈل بن گیا جنہاں دے متعلق اللہ دا قرآن اعلان کر رہا ہے فَإِنَ آمَنُوا بِمِثْلِ مَا آمنتم به فقد اهتدوا وإن تولوا فإن تولوا حضرات ذرا توجہ کرنا نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابہ ساڈے واسطے رول ماڈل کیویں بنے نے وإن تولوا فإنما هم في شقاق فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ اور پیغمبر دے صحابہ ساڈے واسطے رول ماڈل بن گئے حضرات پھر کس طرح دے لوگ سن ذرا توجہ کرنا امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے کائنات دے امام نے ایک دن آپ تشریف فرمانے دے صحابہ دی مجلس دے اندر نبی پاک علیہ السلام نے فرمایا اے میرے صحابہ دی جماعت کیا تواڈے وچوں کوئی ایسا بندہ بھی ہے جس مجلس دے اندر موجود ہے ایسا بندہ بھی ہے جنہیں اج روزہ رکھیا ہوئے جناب صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ کھڑے ہوئے اے اللہ دے پاک پیغمبر دی اج میں روزہ رکھیا ہے حضرات ذرا توجہ کرنا کائنات دے امام نے پھر دوسرا سوال کیتا ہے آقا فرماندے نے میرے صحابہ کیا تواڈے وچ کوئی ایسا بندہ بھی موجود ہے جنہیں اج کسی مسکین نو کھانا کھلایا ہوئے پھر جناب ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ کھڑے ہوئے اے اللہ دے نبی جی اج میں مسکین نو کھانا بھی کھلایا ہے کائنات دے امام کی پھر کی ارشاد فرماندے نے آقا فرماندے نے کیا کوئی ایسا بندہ بھی موجود ہے جنہیں اج کسی بیمار دی تیمارداری کیتی ہوئے بیمار دی عیادت کیتی ہوئے جناب صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ پھر دوبارہ کھڑے ہو گئے سپارہ کھڑے ہو گئے اے اللہ دے نبی جی آج میں مریض دی عیادت بھی کر کے آیا ہوں آقا فرماندے نے ابو بکر بیٹھ جا کیا کوئی اور بندہ کیا کوئی ایسا بندہ بھی ہے جنہیں جناب آج کسی مسلمان بھائی دی نماز جنازہ ادا کیتی ہوئے پھر جناب ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ کھڑے ہوئے شوق دی بات ہو رہی ہے اپنے اپنے شوق دیاں گلاں ہوندیاں نے اللہ اکبر اسی تے جناب جنازے بھی پڑھنے تے منہ ملازے واسطے مجبوریاں دے تحت جنازے پڑھنے اگر کوئی بندہ تیمارداری کرنے واسطے بھی جاندا ہے تے جناب اپنے ماحول اور معاشرے دی حالت اور کیفیت اور بندہ کا بندہ دیکھ کے جاننے کیڑا بندہ ہے جدی اسی تیمارداری کرنی ہے حضرات ذرا توجہ کرنا تے دعوتاں اسی کرنے دعوتاں کرنے کیا جس بندے دی دعوت کران گے کل سانو فائدہ کی ہوئے گا مفاد کی ملے گا لوگاں نو راضی کرنے واسطے دعوتاں کرنے توجہ کرنا مسکین نو کھانا کھلایا ابو بکر نے بیمار دی عیادت کی تھی ابو بکر نے جنازہ ادا کیتا ابو بکر نے تے سرکار مدینہ نے اے بات ارشاد فرمائی
फरमाई ओ लोगो जिस बंदे नू इतना शौक होए अल्लाह दे रस्ते दे अंदर नेकियां करन दा, जिस बंदे नू इतना शौक होए, जिस बंदे नू इतनी रगबत होए नेकियां दी तरफ, अल्लाह दुल जलाल उस बंदे नू उस बंदे दे नाम दी जन्नत नू अलाट फरमा देंदे। ओ मालिक कायनात उस बंदे वास्ते जन्नत के दरवाजे खोल देंदे ने। अल्लाहु अकबर कबीरा। और जनाब उमर इब्ने खत्ताब रज़ी अल्लाह तआला अन्हु पैगंबर दा सहाबी जनाब उमर इब्ने खत्ताब रज़ी अल्लाह तआला अन्हु हजरात जिस वक्त इन्हां दे ऊपर हमला होया ते अबू लोलो फिरौज मजूसी ने जनाब आप दे उत्ते खंजर दा वार कीता है, खंजर दे पै दर पै वार कीते ने। 22.5 लाख मुरब्बा मील दा हुक्मरान जनाब फारूक आजम रज़ी अल्लाह तआला अन्हु जमीन ते गिरन लगे ने। अपने अपने हाथ दे नाल अब्दुर रहमान इब्ने औफ रज़ी अल्लाह तआला अन्हु नु पकड़ के अगे मुसल्ले दे उत्ते कर दिता है। सहाबा ने नमाज नहीं तोड़ी। कितनी अहमियत है सहाबा दी जिंदगी दे अंदर नमाज दी अदायगी दी, अल्लाह दे हुजूर हाज़री दी। हजरात एक जनाब फकत दा अज़ीम जरनैल जमीन दे ऊपर तड़प रहा है, इहदे बावजूद सहाबा ने अपनी नमाज नु मुकम्मल कीता है। जिस वक्त जनाब फारूक आदम नु घर दे अंदर लेके गए ने ते आप दे ऊपर कशीदा आलमदारी है। ओ मेरे प्यारे मुसलमान भाई जरा तवज्जो करना, जनाब फारूक आदम रज़ी अल्लाह तआला अन्हु दे ऊपर कशीदा आलमदारी है, कशीदा आलम। इस बेहोशी दे आलम दे अंदर एक बंदा आया है और उन्हें आके सवाल कीता। सवाल की कीता है? लोगों दे कोलों आके सवाल कीता है, कहंदा क्या जनाब उमर ने नमाज पढ़ ली है? नमाज पढ़ ली? उन्हें आख्या तो तू चंगा बंदा है। जनाब उमर रज़ी अल्लाह तआला अन्हु बेहोश ने, इन्होंने अजे तक होश ते आया नहीं जे तू नमाज की बात कर रहा है, नमाज दी गल्लां कर रहा है। अल्लाहु अकबर कबीरा। जो बंदा को जवाब की देंदा है वो कहंदा जिथों तक मैं उमर नूं जानना, वो लोगों जिथों तक मैं उमर नूं जानना मैं इहो ही तुहानूं बात कहांगा कि जदों इन्हां नूं होश आई सब तो पहले इन्हां नूं नमाज दे बारे पूछिया जे, सब तो पहले इन्हां नूं नमाज दे बारे पूछिया जे, क्योंकि जिथों तक मैनूं इल्म है मैं समझ रहा उमर इब्ने खत्ताब नो अल्लाह उल जलाल दी कसम है उमर नु इतना गम अपने जख्मी होंदा नहीं होना, इतना गम उमर नु नमाज दे जाया होंदा होएगा। इत्थे की है पढ़दे नहीं, परवाह कोई नहीं, कदी औलादा नु नाल लेके नहीं आए ते जे कदी प्यो बाप कदी जनाब डरदा कह ही दवे कि नू उठा दियो या पुत्र मसीते नमाज पढ़ के आ तो हुक्मरान डांट दे सारी रात काम करता रहे कोई नहीं उठी पैगा कोई नहीं जनाब उठी पैगा पढ़ी लेगा नमाज पढ़ी लेगा सिपारा। हजरात जरा तवज्जो करना। तवज्जो करना मेरी बात के ऊपर। अल्लाहु अकबर। ये मेरे पैगंबर दे सहाबा नूं कितना शौक सी अल्लाह दुल जलाल दी इबादत दा। हज़रात जरा गौर करना मेरी बात। अल्लाहु अकबर कबीरा। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम शेख साहब आ गए तो दो चीज़ां मुझे सुन लगी हैं, गौर करना मेरी बात के ऊपर। अल्लाहु अकबर पैगंबर दे सहाबा नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दे सहाबा अल्लाह दुल जलाल दी इबादत दा कितना शौक सी। एवें ते परवरदिगार आलम उन्हां दे ऊपर राजी नहीं होए, एवें ते अल्लाह दुल जलाल ने अपनी रजामंदी दे सर्टिफिकेट अता नहीं फरमाए, एवें ते अल्लाह दुल जलाल ने नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम नो पैगंबर दे सहाबा दे जन्नत दे अंदर महल्लात नहीं दिखलाए। ये पैगंबर दे सहाबा ने मैं एक सादा माहौल दे अंदर तेरे ज़ौक़ नूं ताज़ा करदा जावां। आका दे सहाबा नाल दोस्ती निभा जेड़े सच्चे दीन इस्लाम दे गवाह। आका दे सहाबा मैं हुण ये नहीं कहना तुहानूं बोलो या ना बोलो, शेख साहब तशरीफ ले आए तुहाडी अपनी मर्जी दी गल है। आका दे सहाबा नाल दोस्ती निभा जेड़े सच्चे दीन इस्लाम दे गवाह। इन्हां मेरे आका नूं करीब वेखिया अपना बुलंदी ते नसीब वेखिया एक विच महबूब दी अदा
دین اسلام دے گواہ اور توجہ کرنا پیغمبر دے صحابہ اللہ دے دین دے گواہ بن گئے اللہ اکبر تائیں تے میں عرض کرنا چاہ رہا وہی دی گواہی دیتی اصحاب نے آقا دی نماز ویکھی اصحاب نے سنو کما رہی تمونی اسلی وہی دی گواہی دیتی اصحاب نے آقا دی نماز ویکھی اصحاب نے رفول یدین وی صحابہ تو ملا رفول یدین وی صحابہ تو ملا جیڑے سچے دین اسلام دے گواہ شاہد نبوت دا پہلا ابو بکر شاہد نبوت دا پہلا ابو بکر تجھا ہے گواہ پیارا علی حیدر دسیا صحابہ آن جبریل دا دسیا صحابہ آن جبریل دا جیڑے سچے دین اسلام دے گواہ اور توجہ کرنا ذرا میری بات دے اوپر آقا دی نبوت دے تیرے وصال نو آقا دی نبوت دے تیرے وصال نو ویکھیا صحابہ سنگے ہر حال نو ایک پل بھی نہ ہوئے آقا تو جدا پل بھی نہ ہوئے آقا تو جدا جیڑے سچے دین اسلام دے گواہ اللہ اکبر کبیرہ اور بڑی پیاری بات کیتی ہے کہنے والے نے اللہ اکبر بڑے باوفا باکمال دس دن دکھ سکھ وچ نال دس دن نال دس دن سولی تے بھی کہندے رہے سچائے خدا سولی تے بھی کہندے رہے سچائے الہ جیڑے سچے دین اسلام دے گواہ اوے کی کہندا کہن والا کہندا اللہ دی قسم ہے عمر ابن خطاب نو اتنا غم اپنے اوپر حملے دا نہیں ہونا اپنے زخمی ہون دا نہیں ہونا جتنا نماز دے ضائع ہو جاندہ ہو جائے گا وہ کتنے شوق والے لوگ سن اللہ اکبر کبیرہ وہ رو کے نمازاں پڑھن والے رو کے عبادت کرن والے تے پھر ساری دنیا نو دسن والے وہ تو کیسی عبادت کرنا ہے اللہ اکبر وہ کہندے نے پیڑے رون نالوں تے چوپی چنگی ہوندی ہے لیکن چلو اللہ ذل جلال دی عبادت اللہ ذل جلال دی مخلوق ہون دا تقاضا کیے میرے رب دی نعمتاں نو استعمال کرنے دا تقاضا اور حق کیے اس اللہ دی عبادت کیتی جائے عبادت صرف نہ کیتی جائے بلکہ شوق والی عبادت کیتی جائے ذوق والی عبادت کیتی جائے اللہ اکبر کبیرہ حضرات رب توجہ کرنا میں بات نو مختصر کرنی چاہ رہا جناب سعید بن مسیب رحمت اللہ علیہ اللہ اکبر کبیرہ کی ارشاد فرماندے رہے کہ لوگوں میری زندگی دی اندر 20 سال دا عرصہ ایسا گزریا 20 سال ایک دو دن دی بات نہیں وہ 20 سال دا عرصہ ایسا گزریا ہے کہ 20 سال دے دوران ایک بھی نماز ایسی نہیں ایک بھی نماز میری زندگی دی ایسی نہیں کہ اذان ہو رہی ہوئے تے اذان تو پہلے میں مسجد دے اندر موجود نہ ہوا 20 سال ساڑی ابھی نمازوں میں پویں ایسیاں نہ ہوا اذان ہو رہی ہوئے تے میں جناب مسجد دے اندر موجود نہ ہوا اللہ اکبر اور لوگوں کو جو محبت دا ثبوت دیا کرو آج کی ساڑیاں عبادتاں کیسیاں ساڑیاں محبتاں اللہ اکبر آئیے میں دعوت دینی چاہ رہا وَسَارِعُوا إِلَى مَغْفِرَةٍ مِّن رَبِّكُمْ وہ دوڑ کے آؤ نس کے آؤ اللہ ذل جلال دی مغفرت دی طرف آؤ جنت دی طرف آؤ محبت دے نال آؤ ذوق دے نال آؤ شوق دے نال آؤ اللہ اکبر کبیرہ کئی لوگ کہتے ہیں ایک جڑا موسم نہیں جلسیاں دا ایک جڑا
मौसम है जलसियां दा, अच्छा इबादत दा भी कोई मौसम होना चाहिए है, तबलीग दा भी कोई मौसम होना चाहिए है, अल्लाह दुल जलाल दे घर दे अंदर आन दा भी कोई मौसम होना चाहिए है। अल्लाहु अकबर कबीरा। ये तेरी सोच ते हो सकती है, लेकिन अल्लाह वाले दियां सोचां इहो जिहियां नहीं होया करदियां। अल्लाहु अकबर कबीरा। जरा तवज्जो करना मेरी बात के ऊपर। जनाब अब्दुल्ला इब्ने आमर रहमतुल्लाह अलैह ओए मस्जिद के अंदर अजान हो गई, ये शिद्दत दी बीमारी के अंदर मुब्तला ने, अपने घर के अंदर ने, लेकिन जदों कन्ना दे नाल अजान दे कलिमात टकराए ने ना, अपनी औलाद नूं कहन लगे ने, अपने अहले खाना नूं कहन लगे ने मैनूं मस्जिद के अंदर पहुंचा दिओ। उन्हां आखिया तुसीं ते बीमार जे, तुसीं ते कमजोर जे, इतनी शिद्दत दी बीमारी दे अंदर तुसीं मस्जिद के अंदर जान दे काबिल नहीं। ते कैसा जवाब दिता है अल्लाह दे वली ने। अल्लाहु अकबर। आप फरमांदे ने मैनूं अल्लाह दे घर दे अंदर पहुंचा दिओ, अल्लाह दे घर दे अंदर पहुंचा दिओ। अल्लाहु अकबर कबीरा। मैं ऐसे लोगों के अंदर शामिल नहीं होना चाहता कि जिन्हां दे कन्नां दे अंदर अल्लाह उल जलाल दी आवाज पवे, अल्लाह दी जुल जलाल दी मालिक कायनात दा होका पवे, और अल्लाह दुल जलाल दी आवाज दे उत्ते और लब्बैक ना कवन। अल्लाहु अकबर। मैं ऐसे लोगों के अंदर शामिल नहीं होना चाहता। इन्होंने उठा के अल्लाह के घर के अंदर पहुंचा दिता गया है। मगरिब की नमाज हो रही है, पहली रकत इन्होंने पढ़ी है जमात के नाल, दूसरी रकत के अंदर शामिल ने के रूह परवाज कर गए, रूह परवाज कर गई है। ते सरकार मदीना ने की फरमाया कि इस हालत के अंदर जिन्हों मौत आएगी उस हालत के अंदर कल क़यामत वाले दिन उठाया जाएगा जड़ा बंदा तलबिया पढ़दा होया दुनिया तो गया। लब्बैक अल्लाहुम्मा लब्बैक ला शरीक लक। अल्लाहु अकबर कबीरा। फरमाया उस हालत के अंदर कल बंदा अल्लाह की अदालत के अंदर हाजिर हो जाएगा। वे कैसियां शौक दियां बातां ने, वे कैसियां मुहब्बत दियां बातां ने। अल्लाहु अकबर कबीरा। हज़रात जरा तवज्जो करना। सुलेमान बिन महरान रहमतुल्लाह अलैह जिन्हां दा असल नाम है, की फरमांदे ने, कहंदे ने लोगो 40 साल दी जिंदगी दे अंदर 40 साला मेरी जिंदगी दे दौर दे अंदर सिर्फ एक नमाज ऐसी है जिहड़ी मैं बाजमात अदा नहीं कीती है, बल्कि पूरी 40 साल के अंदर बाकी सारियां नमाज़ां बाजमात पढ़ता रहा। आज कितनियां को नमाज़ां पढ़ने बाजमात। अल्लाहु अकबर कबीरा। हज़रात मैं तो हैरान हाँ कि साडा ना कोई एक काम सीधा होंदा है तो दूसरा खराब हो जाता। मिसाल के तौर पर ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਸਾਡੇ ਚ ਕੋਈ ਨਮਾਜ਼ੀ ਅੱਛਾ ਹੋ ਜਾਂਦਾ, 5 ਵਕਤ ਦਾ ਨਮਾਜ਼ੀ, ਉਹਦਾ اخلاق ਉਹਨਾਂ ਬੁਰਾ ਹੋ ਜਾਂਦਾ, ਉਹ ਕਿਸੇ ਨਾਲ ਸਿੱਧੇ ਮੂੰਹ ਸਲਾਮ ਨਹੀਂ ਲੈਂਦੇ। ਹੁਣ ਅਗਰ ਸ਼ੇਖ ਮੁਹਤਰਮ ਤਸ਼ਰੀਫ फरमा ने गल करनी तो नहीं चाहिए, लेकिन चलो बतौर इस्लाह से बंदा गल कर लेंदा है कि जो बंदा जाए ना सऊदी अरब या पाकिस्तान के अंदर भी तो डरते रहीदा कि कितने फादल मदीना यूनिवर्सिटी नाल मुलाकात ना हो जाए, ਉਹਦੀ ਵੇਖਣੀ, ਉਹਦਾ फिर जनाब चेहरे के उत्ते गुस्सा ते फिर ਉਹਦੀ मिलनी, वो बंदा वैसे डर घबरा जाता, पता नहीं असीं किन्ने को गुनेगार हाँ। ये नेक लोग तो है लेकिन सीधे मुँह सलाम ही नहीं लेंगे। अल्लाह मैं शेख साहब के सामने इस पर बात की है कि इन्होंने मैं वाहिर देखा है अल्लाह पाक ने इन्नियां इज्जतों के नाल नवाजे है, उन्हें ही अल्लाह पाक ने अच्छे इखलाक नाल नवाजे है। अल्लाह पाक इन्होंने इल्म अमल के अंदर मजीद बरकत अता फरमाए। अल्लाह की कसम है इन्होंने देखने दिल बाग बाग हो जाता है। तो बाहर हाल है मुंह से तारीफ वाली बात नहीं, मैं जी बात अर्ज कर रहा कि एक बात साड़ी ठीक होती है दूसरी खराब हो जाती है। असी जनाब नमाज़ां जितनियां साडा इखलाक हुण असी अपनी गल ही कर लेंगे कि असी जिहड़े खतीब हज़रात तकरीरां करने असी नमाज़ां बाजमात नहीं पढ़ते, साड़ियां नमाज़ां रह जाती, एक काम ठीक होता दूसरा खराब। ऐसे बंदे अल्लाह दुल जलाल नूं नहीं चाहिए। उदखुलू फिस्सिल्मि काफ़ा, इस्लाम के अंदर पूरे दे पूरे दाखिल हो जाओ। ये बहाने बाजियां अल्लाह दुल जलाल नूं चाहिदियां नहीं। की फरमांदे ने 40 सालों के दौरान सिर्फ एक नमाज जिहड़ी है बाजमात में अदा नहीं कर सकिया। लोगों ने सवाल किया वो नमाज किवें रह गई, उस नमाज तो तुसीं किवें लेट हो गए। अल्लाहु अकबर। ते फरमांदे ने उस दिन मेरी वालिदा का इंतकाल होया सी, मेरी वालिदा दुनिया तो गई सन गईयां सी। अल्लाहु अकबर। ते उन्हां दे कफन दफन का मैं इंतजाम करता रहा। बस उस परेशानी के अंदर मैनू जनाब मेरी नमाज बाजमात रह गई है। बाकी पूरे 40 साल जमात के नाल नमाज अदा करता रहा। हज़रात तकरीरां दा मकसद, जलसियां दा मकसद, दीनदारी दा मकसद यो ही होना चाहिए कि साडे शौक के अंदर इजाफा हो जाए और साडी रगबत के अंदर इजाफा हो जाए।
دین دے کماں دے اندر مزید اضافہ ہو جائے. اج دا پروگرام سن کے جائیے, کل اسی مزید تر و تازہ ہو کے اللہ ذو الجلال دے دین دے رستے دے اندر دین دی آبیاری واسطے, دین دے اوپر عمل کرنے واسطے مزید اسی جناب تازہ دم ہو کے چل پئیے. حضرات دے ہوئی مقاصد نے, آئیے میں اس بات دی دعوت دینی چاہ رہا. اللہ اکبر کبیرہ. اے دولت دی خاطر اسی اللہ ذو الجلال تو دور ہو گئے. اے نانا میرے مسلمان بھائی, آئیے میں تائیں دعوت دینی چاہ رہا. نادان بندیا ایویں نہیں کریدا, اے نادان بندیا, نادان بندیا ایویں نہیں کریدا, غیراں دے در تے سر نہیں جھکیدا, اے نادان بندیا. اس مالک کائنات دا در کہنے والا بڑی پیاری بات کر گیا. در اس خدا دا, در اس الہ دا, ہر در تو آلہ فرما گیا ہے سونا کملی والا. اوے عربی میٹھے دا, اوے عربی میٹھے دا, دل نہیں دکھی دا, غیراں دے در تے سر نہیں جھکی دا. اوے نادان بندیا مک گئی حیاتی رب نہ منایو, مک گئی حیاتی رب نہ منایو, ہرس و ہوس وچ زندگی مکایو. اے دنیا ہے فانی, اے دنیا ہے فانی, او دنیا ہے فانی, دل نہیں لبیدا, غیراں دے در تے سر نہیں جھکیدا. اے نادان بندیا اس مالک کائنات دے در تے آ جاؤ. اللہ اکبر. اے دے اندر ہی کامیابی ہے. لیکن میں جس بات دی دعوت دینی چاہ رہا کہ جناب رو کے نہیں آنا, مجبوراً نہیں آنا, بلکہ شوق دے نال آنا, ذوق دے نال آنا ہے. آخری بات میں سنان لگیا. جامع ترمذی دے اندر کائنات دے امام نے بات ارشاد فرمائی ہے, حدیث قدسی ہے کہ رب العالمین نے بات ارشاد فرماندے نے, او میرے بندیا تو میری طرف رغبت دے نال آ, شوق دے نال آ, میں پھر تیرے نال کی سلوک کراں گا, تیرے دل نو غنی کر دیاں گا, تیرے دل دے اندر گنا بھر دیاں گا, اور تیرے ہتھاں نو میں مالا مال کر دیاں گا, دولت دے نال رزق دے نال بھر دیاں گا. اللہ اکبر. لیکن یاد رکھی, اگر تو شوق نہ کیتا میری طرف آن واسطے, میرے کماں واسطے, میرے دین واسطے شوق نہ کیتا, پھر کی ہوئے گا؟ میں تیرے دل نو جناب ادھے وچوں گناہ نو ختم کر کے فقر نو بھر دیتا جائے گا, اور تیرے ہتھاں نو دنیا دے غیر ضروری کماں دی طرف الجھا دیتا جائے گا. اللہ اکبر. سارا دن ٹام گٹوئیاں ماردا رہے گا, دھکے کھاندا رہے گا, کم پھر ادھورے دے ادھورے. اللہ اکبر. ولا تکونوا کالذین نسوا اللہ فانساہم انفسہم اولئک هم الفاسقون. اللہ اکبر کبیرہ. تو آئیے پھر میں اس تھے اپنی بات کو ختم کرنا چاہ رہا. کر دے کرم رب سائیاں, کر دے کرم رب سائیاں, کر دے کرم رب سائیاں. کر دے کرم رب سائیاں, کر دے کرم رب سائیاں, میری جولی بر دے مولا. جناب شیخ محترم تشریف لے کے آئے, اللہ ذو الجلال دی توفیق دے نال حرمین دے اندر اللہ ذو الجلال نے انہوں نے توفیق عطا فرمائی. اللہ اکبر کبیرہ. اللہ دے دین دی تبلیغ کیتی ہے, مسجد نبوی دے اندر بیٹھ کے اللہ نے سانو بھی توفیق عطا فرمائی, اسی سامنے بیٹھ کے انہاں دے دروس سنے. اللہ اکبر کبیرہ. ذالک فضل اللہ یؤتیہ من یشاء. اے مالک کائنات دا کرم ہے انہاں دے اوپر. والدین دیاں دعاواں معلوم ہوندیاں نے, انہاں دے دل دا اخلاص معلوم ہوندا ہے. اللہ ذو الجلال دے دین دی تبلیغ مسجد نبوی دے اندر بیٹھ کے کیتی. او جتھے پیغمبر دے صحابہ تبلیغ کردے رہے, جتھے بڑے بڑے محدثین تبلیغ کردے رہے, جتھے امام مالک رحمت اللہ علیہ جیسے حدیث پڑھاندے رہے, ہور تے ہور جتھے کائنات دا امام تبلیغ کردا ہے.
صلی اللہ علیہ وآلہ وسلم وہ جتھے نوجوان بھی نے جتھے بڈھے بھی نے جتھے مرد بھی نے تے عورتاں بھی نے اللہ ذو جلال دے کولوں دعاواں ہو رہی ہیں کر دے کرم رب سائیاں کر دے کرم رب سائیاں میری جھولی بھر دے مولا میری جھولی بھر دے مولا میں تیرے در تے آئیاں کر دے کرم رب سائیاں کر دے کرم رب سائیاں رحمت بخشش اپنی مولا جھولی دے وچ پا دے در تو خالی کوئی نہ جاوے ایسا کرم کما دے آگے گیا اللہ اکبر تینوں واسطہ تیریاں رحمتاں دا تینوں واسطہ تیریاں صفتاں دا جو غصے تے حاوی آئیاں کر دے کرم رب سائیاں کر دے کرم رب سائیاں رحمت دا دریا الہی ہر دم وگدا تیرا جے ایک قطرہ بخشے مینوں تے کم بن جاوے میرا ہر کوئی آکھے تیرا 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 تے میں بھی آکھاں تیرا او تیرا تے مولا کچھ نہیں جاندا جے تو ہی کہہ دے میرا کر دے کرم رب سائیاں کر دے کرم رب سائیاں اور میرے بھائی جام نے حکم کیتا ہے انہوں نے حکم دی تعمیل کر کے اپنی بات کو ختم کر لگیا مسلمان دا کم نہیں نہ مننے مسلمان دا کم نہیں نہ مننے یہ قرآن حدیث بیان ہو جائے دسو اللہ دے نبی دی خواہش نہیں سی راہ راست ہر انسان ہو جائے انہا نبی کریم نے زور لایا چاچا ابو طالب مسلمان ہو جائے پر اسے پاسے دی ہمیشہ ہی جد ہوندی اس پاسے دے ول رحمان ہو جائے اس پاسے دی ہمیشہ ہی جد ہوندی اس پاسے دے ول رحمان ہو جائے جے نبی محمد نے بگڑی سوار سکدا صلی اللہ علیہ وآلہ وسلم پھر جھوٹ بول دینے غلط آخ دینے کوئی لیکھ وچ میک نہیں مار سکدا نبی لیکھ وچ میک نہ مار سکیا دوجا تیجا پھر کس طرح مار لے گا 12 سالہ دا ڈبیا ہویا بیڑا شاہ جیلانی پھر کس طرح تار لے گا معین الدین چشتی ڈوبی ہوئی کشتی کوئی دسو کس طرح کر پار لے گا یہ کوئی گندے عقیدے دینی ہوتے مشرک شرک دی کمد سوار لے گا پھر کوئی مجاہد توحید دا علم پھڑ کے کوئی مواحد توحید دا علم پھڑ کے ہے اس نو مس مار سکدا جھوٹ بول دینے غلط آخ دینے کوئی لیکھ وچ میک نہیں مار سکدا کمال کر دی تھی کہن والے نے کمال کر دی تھی اللہ اکبر کوئی بڑھا باپ شعیب تے پوت کوئی نہ بڑھا باپ شعیب تے پوت کوئی نہ پئیاں بیٹیاں بکریاں چار دیاں اوے دسو نہیں سی شعیب دا دل کردا کدی سوچو نہیں سی شعیب دا دل کردا اوے بولو نہیں سی شعیب دا جی کردا چکھے لذتاں ایس بہار دیاں والا نہیں سی شعیب دا دل کردا چکھے لذتاں ایس بہار دیاں پر انہوں کون پوچھے تو کی کرنے انہوں کون پوچھے تو کی کرنے تے مرضیاں مالک مختار دیاں در اصل عقیدے دیاں کچیاں نے شانہ سمجھیاں نہیں کردگار دیاں در اصل عقیدے دیاں کچیاں نے شانہ سمجھیاں نہیں کردگار دیاں ابراہیم جے گودی چون ٹر جاوے میرے پیغمبر دا تیسرا تے آخری بیٹا ابراہیم جے گودی چون ٹر جاوے روک دے شاہ ابرار سکدا
جھوٹ بولتے نے غلط آخدے نے اوے بول کے دسو کوئی لیکھا وچ ویکھ مار سکدا تے پھر اس رب دی طرف نہ آئیے جنہیں کول ساری کائنات دے خزانے نے لبنے ہی سارا کچھ جنہیں کول ہوئے پھر بھی اسی روندے رہیے اور سستی دا مظاہرہ کریے اس تو بڑی بد نصیبی کی ہو سکتی ہے بات میں کر رہے اساں شروع کیتی سی کہ حافظ عمران صاحب انہاں دے والد محترم انہاں سارے دا ایک شوق ہے جذبہ ہے اللہ پاک اس شوق دے اندر مزید برکتاں عطا فرمائے اللہ اخلاص دی دولت عطا فرما کے اس شوق نو قبولیت دے نال نوازے اور ساڑھے محترم حسن صاحب واسطے تسی درد دل دے نال خلوص دل دے نال دعا کرو کہ اللہ پاک انہاں نو کامل صحت عطا فرمائے ماشاءاللہ بڑا علماء دے نال محبت انہاں دے شوق دی بات ہے کہ اپنے ہاتھ سے شیخ صاحب نو لے کے آئے پھر جناب علماء کرام دے کھانے انہاں نو کھلا رہے نے اور پھر بڑے راضی ہو رہے نے ویکھ ویکھ کے یہ ساری شوق دیاں باتاں نے اپنا اپنا شوق ہے اپنی اپنی رغبت ہے میں پہلے عرض کیتی ہے کوئی جناب فلماں دیکھ رہا ہے کوئی رات نو VCR اور ٹی ویاں تے بیٹھا VCR تے دور ہی گزر گیا نا ہن کوئی رات نو جناب موبائل نو لے کے اللہ نو ناراض کر رہا ہے کوئی جناب باداماں دی گریاں پھیرے ہے سویرے ککڑاں نو کھوانیاں نے کسی نے کبوتراں نو کھوانیاں نے کسی نے جناب گھوڑیاں دی مالش کرنی ہے کسی نے کچھ کرنا ہے کسی نے بٹیرے لڑانے نے اپنا اپنا شوق ہے اپنے اپنے مقدر دی بات ہے اوے مقدراں والے وہ لوگ جنہاں نو اللہ نے دین دا شوق لگایا ہے پیغمبر دی سنت دا شوق لگایا ہے اللہ اس شوق نو قبول و منظور فرمائے ساڈے بھائی حافظ عبدالغفار صاحب بہروئی انہاں دے بہروئی دا جب آپریشن ہویا دعا کرو کہ اللہ پاک انہوں کامل صحت عطا فرمائے وآخر دعوانا الحمدللہ کل انشاءاللہ الرحمن 188 جگ باڑے دے اندر عظیم الشان فقید المثال کانفرنس منعقد ہو رہی ہے جن اندر ملک کے نامور علماء کرام خطبہ عظام خطابات فرمان گے حضرت علامہ حافظ طارق محمود یزدانی صاحب گجرات تو تشریف لے کے آن گے حضرت مولانا شیر پنجاب مولانا منظور احمد صاحب حافظہ اللہ تعالی ہر دل عزیز شخصیت ہر دل دی دھڑکن انشاءاللہ وہ تشریف لے کے آن گے اور اسی طرح شیخ القرآن مولانا محمد حسین شیخ پوری رحمت اللہ علیہ دے جانشین انہوں نے پوتے جناب نعیم الرحمن شیخ پوری حفظہ اللہ تعالیٰ انہوں نے خطاب ہوئے گا اور نوجوان خطیب حضرت مولانا ابو بکر صدیق معاویہ انہوں نے خطاب بھی ہوئے گا انشاءاللہ الرحمن کانفرنس دا سٹارٹ جڑا ہوئے گا تلاوت تو بعد وہ میں کراں گا اللہ دی توفیق نال تے بس تھوڑی جی تقریر ہوئے گی تہاڈی اوتھے بھی زیارت ہوئے گی ضرور تشریف لے کے آئے جی